والذی یصورکم فی الارحام کیف یشاء لا پیشانی مقدس لئی وینا جھکن واسطے الذی وہی ہے جیڑا آپ تے نظر نہیں آندا مگر اودیاں بنائی ہوئیاں تصویراں نظر آندیاں آپ تے نہیں نظر آندا مگر کائنات چودیاں بنائی ہوئیاں تخلیقاں نظر آندیاں وہی ہے جیڑا یصورکم تیریاں تصویراں بنائیندا ہے تے فل کیڑی کامل ذات ہے کیڑی اچھی ذات ہے جلے تیری تصویر بناوے لگدا ہے کہ دوے نال میچ نہیں ہون دیندا اپنی مرضی نال بنائی رکھدا ہے تے تیرے متھے دیاں لکیراں تے تیرے انگوٹھے تے پھیری ہوئیاں لکیراں ان کامل قدرت تے ریکارڈ نال بنائیندا ہے جو کہ دوے نال ملن بھی نہیں دیندا جیڑا لکیراں ایڈی ترتیب نال لیندا ہے لکیراں مرندی باقی نہیں بھلدا تینوں ٹکر دیندی باقی کیویں بھل ویندا ہے او کیڑی با کمال تے لجپال ذات ہے جو اندھیریاں وچ تیریاں ایڈیاں سوہنیاں تصویراں بنائیندا ہے جڑے دنیا دے چانن تے روشنیاں وچ بھی کوئی تصویراں نہیں بنا سکدا تے بنائیندا بھی ہے تے اندھیریاں دے وچ بنائیندا ہے نہ کہ پیر نو ویکھن دیندا ہے نہ کہ نبی نو ویکھن دیندا ہے نہ کہ ولی نو ویکھن دیندا ہے حتیٰ کہ جڑی ماں دے پیٹ وچ بچہ پیا پڑدا ہے ماں